ماشاءاللہ بڑی اچھی کوالٹی دا تیل اے، PSO دا پمپ اے۔ ایہہ کنہاں دا؟ ملک سکندر سنگلے دا۔ ملک سکندر سنگلا صاحب، اوہناں دا ایہہ پٹرول پمپ اے۔ موٹر سائیکل سائیڈ تے کر۔ ایہہ پارک وی تہانوں اسی وکھاویے بھئی بڑا خوبصورت پارک، تھلا پھل بوٹیاں، گلاب، چنبیلی لا کے سجائے ہوئے نیں۔ تے ماشاءاللہ گیٹ پیارا کیڈا بنیا ہویا اے ماشاءاللہ، بانساں نوں رنگ کر کے۔ تے ایتھے لوک رات نوں انجوائے وی کردے نیں تھلے بانساں دے نال نال کوٹھے۔ ایہہ دریائے راوی دا منظر وی تہانوں اسی دکھا رہے ہاں۔ تے ایس توں اگے تہانوں نظر آ رہیا اے ٹول پلازہ قطب شاہانہ۔ پل، راوی پل۔ بھنڈر صاحب نوں ملن جانا اے۔ محمد فیضان میرے نال اے، اسی دوویں جا رہے ہاں۔ تے ماشاءاللہ کتنی خوبصورت بوٹی نیں۔ وقار بھنڈر صاحب نوں ملن گوجرہ منڈی، گوجرہ مال منڈی، اوتھے آؤندے نیں ہر منگل نوں۔ تے راوی ٹول پلازہ پل قطب شاہانہ اسی کراس کردے پئے آں، تسی ایہہ ویہندے پئے نیں۔ راوی بالکل پانی کافی سارا، پانی دور دور تک پھیلیا ہویا، تسی ویہندے پئے نیں۔ کوٹلہ پاس بہاول نگر ٹائم جا رہیا اے۔ ساہیوال نسل دیاں گاں تہانوں وکھا رہیا ہاں۔ دریائے راوی the area ایتھوں دوکے چوک لاؤں شروع ہو گیا اے تے بھائی ہوری تھلے جیہڑے تے بھائی پٹھے وی لئی آؤندے نیں تے اس توں اگے دریائے راوی دا اسی تہانوں منظر وی وکھانے آں۔ ایہہ تسی سڑک ویہندے پئے نیں، ٹریفک رواں دواں اے، ٹریفک چل رہی اے۔ سمندری ایتھوں ہے 28 کلومیٹر تے 28 کلومیٹر کر کے تے اس توں بعد اسی جانا اے اگے گوجرہ منڈی اپنے پیارے بھائی وقار بھنڈر نوں ملن۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے آں اج دا ولاگ شروع۔ منگل دا اج دن اے تے 19 اگست اے تے اج میں چلیاں اپنے پیارے بھائی وقار بھنڈر صاحب نوں ملن گوجرہ منڈی، گوجرہ مال منڈی، اوتھے آؤندے نیں ہر منگل نوں۔ حاجی عبدالمجید ٹھیکیدار صاحب نال رابطہ ہویا اے تے وقار بھنڈر صاحب نال وی کل گل ہوئی اے تے اوہنے اوتھے آنا اے تے اوہناں نال چل کے ملاقات کرنے آں۔ تے کچھ اساں اوہناں نوں مجھاں دے بارے دسنا اے بھئی ساڈی راوی بریڈ دیاں مجھاں جیہڑیاں ہن بڑیاں مشہور ہن۔ چڑھنا اے روڈ اسی، 2 کلومیٹر رہ گیا اورنگ آباد روڈ اے۔ اورنگ آباد دے نال بالکل پہنچیا کھڑا اے۔ اورنگ آباد دا باہرلا موڑ جیہڑا اے نا، اوہ مڑدا پیا تے سڑک جیہڑی اے نا، اتوں جاندی اے نہر دے نال نال، تے میں جیہڑا نا پنڈ دے وچوں دی جانا۔ شارٹ کٹ رستہ وی ہے۔ ساڈے چار پنج پنڈ لگدے نیں اس کونسل نوں۔ ایہہ اورنگ آباد پنڈ جیہڑا ہے نا، بالکل قطب شاہانہ پل دے نزدیک۔ پل، ٹول پلازہ دریا راوی دا، اوہ کراس کرنا ہے تے اگے جانا گوجرہ منڈی، وقار بھنڈر بھائی نوں ملن۔ گوجرہ مال منڈی چ اسی پہنچ۔ لو جی، اورنگ آباد سٹاپ آ گیا ہے، جیہڑا ساہیوال ٹو فیصل آباد روڈ جاندا ہے۔ اس روڈ تے میں چڑھ آیا ہاں۔ سمندری ایتھوں 33 کلومیٹر ہے تے سمندری توں اگے گوجرہ منڈی، مال منڈی، اپنے پیارے بھائی وقار بھنڈر صاحب نوں جا کے ملنا ہے۔ 33 کلومیٹر سمندری تے سمندری توں اگے تقریباً 25-30 کلومیٹر گوجرہ۔ پٹرول پمپ آ گیا ہے تے ایتھوں تیل پوا لئیے، رستے دے وچ تیل نہ مک جاوے۔ بڑا اچھا تیل ہے، بڑی اچھی کوالٹی دا۔ ماشاءاللہ بڑی اچھی کوالٹی دا تیل ہے، PSO دا پمپ ہے۔ ایہہ کنہاں دا؟ ملک سکندر سنگلے دا۔ ملک سکندر سنگلا صاحب، اوہناں دا ایہہ پٹرول پمپ ہے تے سانوں بڑی سہولت ہے، ساڈے دریائے راوی تے نیڑے بالکل میسر ہے تے باعزت بارعایت سانوں ساڈے نال محبت کردے نیں۔ تے نال چھوٹا جیہا پارک وی ماشاءاللہ بڑا خوبصورت۔ فیضان، موٹر سائیکل سائیڈ تے کر لئیں۔ ایہہ پارک وی تہانوں اسی وکھاویے بھئی بڑا خوبصورت پارک، تھلا پھل بوٹیاں، گلاب، چنبیلی لا کے سجائے ہوئے نیں۔ تے ماشاءاللہ گیٹ پیارا کیڈا بنیا ہویا اے ماشاءاللہ، بانساں نوں رنگ کر کے۔ تے ایتھے لوک رات نوں انجوائے وی کردے نیں۔ تھلے بانساں دے نال نال کوٹھے وی بنائے ہوئے نیں، چھوٹے چھوٹیاں جھونپڑیاں بنائیاں ہوئیاں نیں تے بچیاں نوں کھیلن واسطے سکوٹریاں وی کھڑیاں نیں۔ تے اسی ایہناں دا بڑا شکر گزار آں بئی ایہناں ایہہ بڑی سہولت رکھی ساڈے واسطے۔ تے ایتھے اک برجی بنائی ہوئی نیں اچی، جتھے لوک جا کے تے اچے بہہ کے کھاندے وی نیں تے سارے ایہہ دریا دا ایریے دا وزٹ وی کردے نیں۔ تے اسی تہانوں ایسے برجی تے چڑھ کے تے تھوڑا جیہا دریا دا منظر وی وکھانے آں۔ لو جی، ایہہ تسی ایہہ دیکھ رہے نیں دریا دے سرسبزہ کھیت تے فصلاں، مونجی تے مکئی ساری دریائے راوی دے وچ لگی ہوئی۔ دور دور تک لوک جیہڑا اے نا زمیندارا کر رہے نیں۔ ایہہ دریائے راوی دا منظر وی تہانوں اسی دکھا رہے آں۔ تے اس توں اگے تہانوں نظر آ رہیا اے ٹول پلازہ قطب شاہانہ۔ پل، راوی پل جیہڑا ہے نا اسی کراس کرنی۔ چوہدری ٹائم بہاول نگروں، فورٹ عباس ٹائم جا رہیا فیصل آباد۔ تے ٹول پلازہ تہانوں نظر آ رہیا اے۔ اس توں اگے اسی سمندری کراس کر کے تے گوجرا منڈی بھائی وقار بھنڈر صاحب نوں ملن جانا اے۔ محمد فیضان میرے نال اے، اسی دوویں جا رہے آں۔ تے ماشاءاللہ کتنی خوبصورت بوٹی نیں، پھل چٹے چٹے لائے ہوئے نیں۔ ایہہ نیں بئی فیصل آباد ساہیوال تے سڑک جیہڑی اے نا چل رہی اے تے ایتھوں پٹرول پمپ توں تیل پوایا اے تے اگے اساں جانا اے راوی پل قطب شاہانہ۔ کاشت لوکاں کر لئیاں ہن تے منجیاں وی۔ سولر پلیٹاں لگی ہوئیاں ہن، اس کمرے دی چھت پئی ہوئی سولر پلیٹاں نال۔ تے بڑے زمیندار لوک ایتھے خوشحال نیں۔ تے راوی ٹول پلازہ پل قطب شاہانہ اسی کراس کردے پئے آں، تسی ویہندے پئے نیں۔ اس توں اگے نال ہی دریائے راوی پل تے پہنچ آیا آں۔ دریائے راوی پل منظر تہانوں وکھاندے پئے آں۔ دریائے راوی بالکل پانی کافی سارا، پانی دور دور تک پھیلیا ہویا، تسی ویہندے پئے نیں۔ دریا راوی پل قطب شاہانہ کراس کر کے ایتھوں تھانہ گڑھ دی حدود ضلع فیصل آباد شروع ہو جاندا اے۔ اسی ہن ضلع فیصل آباد انٹر ہو آئے آں۔ ضلع ساہیوال دی حدود جیہڑی نا ختم ہو گئی۔ تے دریا راوی دا پانی جیہڑا اے نا دوناں سائیڈاں تے بڑا دور دور تک پھیلیا ہویا اے۔ فورٹ عباس بہاول نگر ٹائم جا رہیا اے۔ دوکا چوک، بھائی مجھاں چرا رہیا اے تے ٹریفک رواں دواں اے۔ تے وزیر اعلیٰ مریم نواز دے بلدیہ والے، صفائی والے رکشہ وی جا رہیا اے۔ تے گڑھ فتح شاہ 1.5 کلومیٹر، فیصل آباد ایتھوں 70 کلومیٹر تے سمندری ایتھوں ہے 28 کلومیٹر۔ تے 28 کلومیٹر کر کے تے اس توں بعد اسی جانا اے اگے گوجرا منڈی اپنے پیارے بھائی وقار بھنڈر نوں ملن۔ تے گڑھ فتح شاہ والے چوک، مشتاق چوک تے اسی پہنچے کھلے آں۔ مشتاق چوک اے، ایتھے وچھے تے کٹھے ہوندے نیں، کافی سارے سیل ہوندے نیں۔ ٹریفک رواں دواں اے تے موضع شیرازہ 4 کلومیٹر تے ساہیوال ایتھوں 23 کلومیٹر۔ قطب شاہانہ پل جیہڑا اے نا، اوہ اے 7 کلومیٹر تے مشتاق چوک پہنچ آیا آں۔ ایہہ مشتاق چوک توں اگے بھنڈر صاحب نوں ملن تے اسی اوہنوں نہیں مل سکے، اسی واپس جا رہے آں۔ سانوں پچھوں کوئی مسئلہ بن گیا اے، تاں کر کے سانوں مجبوری واپس جانا۔ ایہہ راوی پل قطب شاہانہ روڈ چل رہیا اے۔ اسی ایتھے جا رہیا سی اپنے پیارے بھائی وقار بھنڈر دے ملن گوجرا منڈی تے اچانک ایمرجنسی واپسی سانوں ہٹنا پیا تے ساہیوال نسل دیاں گاں تہانوں وکھا رہیا آں۔ دریائے راوی the area ایتھوں دوکے چوک لاؤں شروع ہو گیا اے تے بھائی ہوری تھلے تلاں، جتھوں تل وڈھیجے ہن، اوتھوں تلا چرا رہے نیں۔ ایہہ ڈگے ریڑھے تے بھائی پٹھے وی لئی آندے نیں تے اس توں اگے دریائے راوی دا اسی تہانوں منظر وی وکھانے آں۔ راوی پل قطب شاہانہ سڑک تے اسی کھلے آں تے تہانوں منظر دکھا رہے آں۔ روڈ جیہڑے ٹریفک رواں دواں اے۔ ٹریفک گزر رہی ہے۔ تے اسی راوی دا پل دا دوسرا سائیڈ جیہڑی ہے نا، سیلاب ہی سیلاب پھیلیا ہوا ہے، فصلاں ساریاں تباہ ہوئیاں پیاں لوکاں دیاں۔ ایہہ تسی دیکھ رہے نیں، لوک جیہڑے ہے نا، کسان زمیندار، انہاں واسطے بہت نقصان ہو گیا ہے۔ پانی بالکل سڑک دے دوسرے کنارے ہی نال آ گیا ہے تے اس پاسے وی بالکل نال پانی سڑک دے واہندا پیا ہے۔ دریا راوی، پل قطب شاہانہ دا منظر تہانوں دکھا رہیا ہاں۔ تے بھائی وقار بھنڈر صاحب نال جا کے ملاقات کرنی ہے گوجرہ منڈی، لیکن اج مس ہو گیا ہے ملاقات۔ اللہ دا جیویں حکم ہووے اوویں ہوندا ہے۔ مینوں کوئی پچھاں ایمرجنسی کال آئی ہے تے مینوں واپسی ہٹنا پیا ہے۔ میں رحمت شاہ چوک دے نیڑوں کر کے ہٹیا تے راوی پل قطب شاہانہ دا منظر تہانوں دکھا رہیا۔ تے اس پاسے تھلے جا کے وی اسی تہانوں منظر وکھا۔ جی، دریا راوی، پل قطب شاہانہ، ایہہ تسی پانی ویکھ رہے نیں، کافی سارا سیلاب جیہڑا ہے نا آیا ہے تے لوکاں دے نقصان بڑے ہو گئے نیں، فصلاں تباہ ہو گئیاں نیں، لوک زمیندار ساڈے برباد ہو گئے نیں۔ کتنا دور دور تک پانی پھیل گیا ہے تے نال پل جیہڑا ہے نا قطب شاہانہ، سڑک اوہدے بالکل نزدیک پانی آ گیا ہے۔ بن پتھراں دا بنیا ہویا گورنمنٹ آف پاکستان نے، تے کافی سارا نقصان جیہڑا نا سڑک دا وی ہوندا پیا ہے۔ تے میں جا رہیا گوجرہ منڈی اپنے پیارے بھائی وقار بھنڈر صاحب نوں ملن، سمندری توں اگے گوجرہ، لیکن میں نہیں پہنچ سکیا۔ مینوں واپسی ہٹنا پیا ہے مجبوراً، مینوں پچھوں کال آئی ہے تاں کر کے۔ ایہہ تسی سڑک ویہندے پئے نیں، ٹریفک رواں دواں ہے، ٹریفک چل رہی ہے۔ تے وقار بھنڈر صاحب نال اج ملاقات میری نہیں ہوئی، پچھاں مینوں ایمرجنسی بن گئی، مینوں واپسی ہٹنا پیا۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی راوی پل قطب شاہانہ تے کرنا ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔